اے میرے آدم، اے میرے موسیٰ، اے میرے عیسیٰ، اے میرے ہود، اے میرے شعیب، انبیاء دی جماعت، جی اللہ جی کی حکم ہے؟ فرمایا تھانوں کلاہ نبوت دے دیاں، کتاباں دے دیاں، شریعتاں دے دیاں، تھوڑیاں نبوتاں کتاباں شریعتاں دا نظام چلدا ہوئے۔ اسے دوران ثم جاءکم رسول، پھر میرا رسول آ جائے، مصدق لما معکم، وہ تھوڑے ساریاں دی تصدیق کرے۔ اللہ جی تسی دس دیو کی کرنا ہے؟ فرمایا میرے نبیو لتؤمنن بہ، او دے آن تو بعد تساں اپنیاں نبوتاں دے سکے نہیں چلانے، اپنیاں کتاباں دیاں موہراں نہیں چلانیاں، اپنیاں کتاباں تے اپنے صحیفیاں نو سمیٹ کے تساں ساریاں نے آمینہ دے لال محمد دا تابعہ دار بن جانا ہے۔ کدا تابعہ دار بننا ہے؟ بولو نہ بولو۔ ہن آقا دے آن تو بعد قیامت تک کسے نبی دی نبوت چل سکتی ہے؟ وہ بولو تے صحیح، چل سکتی ہے؟ تسی سارے نہیں بول دے، کی گل تہاں روٹی نہیں کھادی؟ بولو کو ہوں ہاں کرو۔ او انعام اللہ عثمانی صاحب دا اینا تہاں یور لوا چھڑیا، مجال ہے تسی بولو کو؟ ایڈے میں اوٹ ٹھنڈے نہیں ویکھے، میں اوڈاں دے وس پیندا رہنا وا جدے تسی ٹھنڈے ہو، بول دے نہیں۔ اس واسطے میرے نبیو او دے آن تو بعد اپنیاں نبوتاں دے سکے نہیں چلانے، تساں پھر شریعت نہیں اپنی چلانا، تساں پھر اے میرے نبیو تساں پھر شریعت نہیں اپنی چلانا، تساں ساریاں پاسے ہو جانا، تساں نبوت دا لا کے لباس شہانہ محمد پیارے دے تابع ہو جانا۔ متا اس ویلے کوئی اسرار کر لو، ہن تو ہی میرے نال اقرار کر لو، جدوں تک میتھوں وعدہ نہیں دو گے، جدوں تک نہ مینوں وعدہ نہیں دو گے، ادوں تک میتھوں نبوت نہ لو گے۔ اینو آخ دینی مقام محمد، تو کی جانے خیر الانام محمد صلی اللہ ہو۔ اجے آقا آئے نہیں، آپ دے آن دے تذکرے بولو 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 پہلے ہی ہو رہے نے، اجے میرے پیغمبر آئے نہیں، عالم ارواح چ تذکرے۔ ہن قیامت تک کوئی نواں نبی آ سکتا ہے؟ بولو تے صحیح یار، بولو اچھی، کیوں نہیں آ سکتا؟ آدم دنیا تو گئے، 10 صحیفے نبوت نال لے گئے، نوح دنیا تو گئے، اپنی شریعت نبوت نال لے گئے، حضرت ابراہیم دنیا تو فوت ہو گئے، نبوت تے 10 صحیفے نال لے گئے، نبی شیش دنیا تو گئے، 50 صحیفے نبوت نال لے گئے، حضرت ادریس دنیا تو گئے، 30 صحیفے نبوت نال لے گئے، موسیٰ عصمت دنیا تو گئے، اپنی تورات تے نبوت نال لے گئے، حضرت عیسیٰ آسمان تے اٹھائے گئے، اپنی انجیل تے نبوت نال لے گئے، آئیے نبی داود دنیا تو گئے، اپنی زبور تے نبوت نال لے گئے، آمینہ دا لال دنیا تو ٹر گیا ہے، آپ دی نبوت بھی قیامت تک ہے، آپ دی شریعت بھی قیامت تک ہے۔ ہن نواں نبی آنا، نوی شریعت آنی، نواں دین آنا، دین بھی نواں نہیں آنا تے نبی بھی نواں، بولیا جے نا نواں نبی بھی نہیں آنا۔ اس واسطے جڑا آئے گا وہ کانا دجال بے ایمان مرتد تے ہو سکتا ہے، نبی نہیں ہو سکتا۔ آئیے میرے آقا جے آئے نہیں، حضرت عیسیٰ علیہ السلام کی آندے نے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ انی رسول اللہ علیکم مصدقا لکل ما۔ فرمایا حضرت عیسیٰ علیہ السلام اپنے حواریاں نو، اپنی قوم نو کی آندے نے، اے میری ایک قوم، میرے تو بعد ایک نبی آئے گا جدا نام احمد ہوئے گا، مصدق لما معکم۔ فرمایا دنیا دے لوگو، حضرت عیسیٰ نے اپنی قوم نو ایک گل سمجھا دیتی ہے، جڑا نبی آئے گا او دا نام من بعد اسمہ احمد، او دا نام احمد ہوئے گا۔ آقا دے ذاتی نام کنے نے؟ 2 نے، ایک محمد
मुहम्मद एक अहमद है। मेरे नबी अलैहिस्सलाम दी हदीस भी है, इन्ना ली अस्मान अना मुहम्मदुन व अना अहमदु व अनल हाशिरु अल्लज़ी युहशरुन नासु अला कदमी यौमल क़ियामा व अनल माही यमहुल्लाहु बिल कुफर। दुनिया दे लोगों मैं अहमद भी हाँ ते मैं मुहम्मद भी हाँ। मुहम्मद ओनू कहंदे ने जिदी सारा जग तारीफ करे, अहमद ओनू कहंदे ने जिहड़ा सारे जग नालों वध के अरश दे रब दी तारीफ करे। ते मैं माही भी हाँ, हाशर भी हाँ, क़यामत नू पूरी कायनात मेरे कदमां ते इकट्ठी की जाएगी। मैं माही भी हाँ जिदे जरिए अल्लाह ने कुफर नू मिटा दिता है। वान अल्लाह की मैं आकिब भी हाँ। आकब किनू आंदे ने लई साबादहू नबी, जिदे तो बाद क़यामत आ सकती है, नवा नबी नहीं आ सकता। हजरत ईसा ने बिशारत दी कि मेरे तो बाद एक नबी आएगा, ओदा नाम अहमद होएगा। ते हजरत इब्राहीम अलैहिस्सलाम ने हाथ चुके ने, बैतुल्ला पाया तकमील तक पहुंच जाता है। ते अल्लाह कहंदे ने मेरे खलील ऐ तुसा मेरा घर बनाया है, हुण इहदियां मजदूरियां मंगो, की मंगदे हो? ते मेरे खलील ने दुनिया दा मालो मनाल नहीं मंगया, जाहो जलाल नहीं मंगया, बल्कि मंगया ते आमीना दा लाल ही मंगया है। हुण मंगण वाला कौन ने? नबी। ते आमीन कहने वाला कौन है? वो भी नबी। मंगण वाला बाप ते आमीन कहने वाला बेटा। मंगण वाले खलीलुल्लाह, आमीन कहने वाले इस्माइल ज़बीहुल्लाह। जिथे मंगदे ने बैतुल्लाह, जो मंगदे ने मुहम्मद रसूलुल्लाह। तो हुण दुआ दे अल्फाज सुनिया जे, आंदे ने रब्बाना वबअस फीहिम रसूलन मिनहुम यतलू अलैहिम आयातिका व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व युज़क्कीहिम इन्नका अंतल अज़ीज़ुल हकीम। अल्लाह रसूल भेजते इन्हां दे विचों ही भेजी। आ जिहड़े मक्के च रहिंदे ने, मक्के च कौन सन? बोलो तो सही यार, की होया जे? इंसान सन के नूरी सन? बोलो तो सही, इंसान सन? बोलते नहीं। लोग आंदे ने नबी नूरी है, नूर मिन नूरिल्लाह। सिर्फ नूर ही नहीं, अल्लाह दे नूर विचों नूर आंदे ने कि नहीं? बांगो पहलू सलात पढ़ते ने, अस्सलातु वस्सलामु अलैका या नूर मिन नूरिल्लाह। एक नूं मैं क्या, मैं जो बच्चे दे बंग कान च अजान कहिंदे हो उदों सलात पढ़दे हो? आंदा नहीं। मैं क्यों? है जी बच्चे दा कान है, मसीत दा स्पीकर ते नहीं। मैं क्या दा मतलब स्पीकर च मजहब हो रहे, कान च हो रहे, बोलते नहीं। ते सुन्नत हर जगह ते एक हुंदी है, बिदत इलाका ही हुंदी है। बिदत हर जगह ना बदली जाती है। शोरकोट दी बिदत हो रहे, झंग दी हो रहे, फैसलाबाद दी हो रहे, बोलते नहीं। इधर पर खानेवाल दी हो रहे। सुन्नत हर जगह ते एक के, बिदत इलाका ही ते सुन्नत हर जगह ते एक। हुण वेखो ना, बिदत है ना कान दे उत्ते आके बदल गई। हुण जेड़ी अजान साडी स्पीकर च होई बच्चे दे कान च, साडी बांग नहीं बदलती। वो बोलो ते सही, साडी हर जगह ते अजान भी एक के ते नमाज भी। भावें भाभी शोरकोट दा होए ते भावें भाभी लाहौर दा होए, नमाज साडी इको जही है। ते साडी दीन दी तबलीग भी इको जही है। कुरान हदीस ही साडे खतीबा बयान करना है। हर जगह ते साडा ये नहीं हुंदा कि साडी बांग लाहौर होर होए ते शोरकोट होर होए। सुन्नत हर जगह ते एक होया करदी। आमीना दे लाल दे बारे दुआ कर रहे ने खलील अल्लाह, इन्हां दे विचों रसूल भेजते इन्हां दे वल, वो इन्हां दी बोली दा होएगा ना तो दी बोली नूं चंगी तरह समझणगे। ते की कहा? इन्नका अंतल अजीजुल हकीम। हुण अजीजुल हकीम कौन है? गौर करे जे, युसब्बिहु लिल्लाहि मा फिस समावाति वल अर्ज़ अर्ज़िल मलिकिल कुद्दूसिल अजीजिल हकीम। उथे की क्या? इन्नका अंतल अजीजुल हकीम। इथे की मालिकिल कुद्दूसिल अजीजिल हकीम। हुण अजीजुल हकीम कौन है? हुवल्लज़ी बाअसा फिल उम्मिय्यीना रसूलन मिनहुम यतलू अलैहिम आयातिही व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व इन कानू मिन क़ब्लु लफ़ी ज़लालिम मुबीन।
فرمایا میں امیاں چو رسول بھیجیا ہے, امیاں چو, والذی بعث فی الامیین. جدو امی دی نسبت ہوئے گی نا عام لوگاں وال, یہ دا معنی ہے ان پڑھ, تے جدو امی دی نسبت ہوئے گی نبی وال, پھر یہ نہیں کہنا ان پڑھ نبی, بلکہ امی انہوں کیا جاندا ہے جڑا کسے انسان کولو نہ پڑھیا ہوئے, ڈائریکٹ رب رحمان کولو پڑھیا ہوئے. نبی دا استاد زمین دی دھرتی تے ہوندا ہی نہیں. کیوں؟ فرمایا میرے محبوب استاد شاگرد نالو آلہ ہوندا ہے. شاگرد جتھے مرضی پہنچ دے لوکی آندے نے استاد استاد ہی ہے, تے زمین دی دھرتی تے تیرا استاد اس واسطے نہیں بنایا, تیرے نہ آلہ میں زمین دی پشت دے اتے پیدا ہی کوئی نہیں کیتا, تیرا استاد بنا دا کنو. مائیکل ہارٹ ایک گزریا ہے عیسائی رائٹر بہت بڑا, انہیں کتاب لکھی ہے دنیا کے 100 عظیم انسان. وہ دے فرنٹ پیج دے اتے نا, فرنٹ ٹائٹل تے انہیں نام لکھا کہ دنیا دا سب تو عظیم انسان جڑا وہ دا نام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. انہوں پوچھا گیا تو عیسائی ہے یار, تو حضرت عیسیٰ دا نام لکھنا سی, تو محمد رسول اللہ دا نام مسلمانہ دے نبی دا نام کیوں لکھی؟ تو انہیں بڑا سونا جواب دیتا. انہیں کہا میں 99 بندیاں دی سیرت دا مطالعہ کیتا ہے, کہے دے 5 استاد, کہے دے 10, کہے دے 20, کہے دے 30, لیکن دنیا چ کوئی شخصیت محمد دی ذات ہے جدا زمین دی دھرتی تے رب نے استاد بنایا ہی کوئی نہیں. بلکہ آقا فرماندے نے انما انا بعثت معلما, میں پوری کائنات دا استاد بنا کے بھیجیا گیا, پیغمبر دا استاد کوئی نہیں. آپ آئے امیاں دے وچوں تے آپ دی صفت بھی امی ہے. الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرہم بالمعروف وینہاہم عن المنکر. جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام آئے. الذین, ادھر میرے وال ذرا غور کرو, گوڑے چھڑ دیو. الذین یتبعون الرسول النبی الامی الذی, آپ آئے نے, آپ رسول بھی نے, نبی بھی نے, تے امی بھی نے. کنیاں صفتہ ہو گئی نے؟ بولو بولو. الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل. آپ دے آن دیاں تماں جیڑیاں نے تورات چوی تے انجیل دے اندر بھی پہ چکیاں نے. آپ اجے آئے نہیں, آپ دے آن دیاں تماں تورات انجیل دے اندر نے. آئیے حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ نو کہیں دینے میں آجے مسلمان نہیں ہویا, میرا ایک عیسائی پادری استاد ہے, تے میں انہوں کیا یار گالے وے بڑی دیر ہو گئی ہے منو تیرنا رہن دے ہاں, بڑی دیر ہو گئی ہے استاد جی تھوڑے کو مرن لگا نا. تے سلمان آندے نے مرتے تو جانا ہی ہے استاد جی, انہوں صحیح رستہ دستے کتھوں ملے گا. انہیں کیا اگر تو صحیح رستہ چاہنا ہے تو او یسرب دی سرزمین سے چلا جا. مدینے دا پہلا نام یسرب ہے, کھجور والی زمین. اوتھے ایک نبی آئے گا, او دے چ 3 خوبیاں ہون گیاں. توجہ میرے وال. پہلی خوبی ہے وہ صدقہ نہیں کھائے گا, دوجی خوبی ہے وہ تحفے نو قبول کرے گا, تے تیجی خوبی ہے او دے کندھیاں دے درمیان مہر نبوت ہوئے گی. آندے نے میں چل پیا, میں اپنے استاد نو کیا عیسائی جڑا ہی نا پادری, انہوں میں کہا میں جی تہاں کتھے خوبیاں پڑھیاں نے؟ انہیں کہا میں تورات تے انجیل چ پڑھیا ہے, جڑا آخری نبی ہونا ہے او دے 3 خوبیاں ہون گی. ایتھے کی آیا یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل. اجے آقا آئے نہیں, آپ دے آن دیاں تماں تورات تے انجیل چ نے. ہن ایک صحیح بخاری دی حدیث سن لو, سنا دیا. عن عبداللہ ابن عمرو ابن العاص رضی اللہ تعالی عنہما قال انہ رأى النبی صلی اللہ علیہ وسلم الموصوف فی التوراۃ ببعض صفاته فی القرآن انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا حرزا للامیین.
अंता अबदी व रसूली सम्मैतुक अल मुतवक्किल लैसा बिफज़्ज़िन वला गलीज़िन वला सखाबिन फिल अस्वाक वला यज्ज़ी बिस्सय्यअति सय्यआ वलाकिन याफू व यस्फा। हदीस बुखारी दी है ते ए जेड़े मैं अल्फाज ते सिफतां पढ़ियां ने ना, नबी आएगा ओदा नाम उम्मी होएगा, उम्मियां दा निगहबान बन के आएगा। अल्लाह कहंदे मेरा बंदा भी होएगा, रसूल भी होएगा, नाम ओदा मुतवक्किल होएगा, बाज़ारां च शोरो गुल करन वाला नहीं होएगा, ओनू गुस्सा भी नहीं आएगा, बदगो भी नहीं होएगा। अल्लाहु अकबर, वो दरगुजर करने वाला, माफ करने वाला, रहम करने वाला होएगा। ये सारियां सिफतां किथे ने? तौरात दे अंदर, हदीस बुखारी दे अंदर है। कोई समझ आउन डई जे कि कोई ना? अजे आका आए नहीं। यामुरुहुम बिल मारूफि व यनहाहुम अनिल मुनकर। ओदे आउण दियां तुम्मा तौरात ने आएगा, वो नबी आउणा है, उन्हें नेकी दी दावत देगा, बुराई तो मना करेगा। यामुरुहुम बिल मारूफि व यनहाहुम अनिल मुनकर व युहिल्लु लहुमुत तय्यिबात व युहर्रिमु अलैहिमुल खबाइसा। हलाल खुआन आएगा, हराम तो बचान आएगा। यामुरुहुम बिल मारूफि व यनहाहुम अनिल मुनकर व युहिल्लु लहुमुत तय्यिबात व युहर्रिमु अलैहिमुल खबाइसा व यज़उ अन्हुम इसरहुम वल अगलाल लल्लती कानत अलैहिम। ओ तुहाडे तो गुनाहां दे बोझ लान आएगा। कादे बोझ? बोलो बोलो। व यज़उ अन्हुम इसरहुम, ओ तुहाडे तो गुनाहां दे बोझ लान आएगा, तुहानू हलाल खुआन आएगा, हराम तो बचाना आएगा, नेकी दी दावत देन वास्ते आएगा, बुराई तो मना करना आएगा। ये सारियां गल्लां किथे ने? याजिदूनहु मकतूबन इंदहुम फित तौराति वल इंजील। अल्लाह, इत्थे अल्लाह फरमांदे ने मैं उम्मियां दे विचों अपने नबी नू भेजे है। किन्ना चो? अनपढ़ां चो, डांगरियां चो, राहज़नां चो, डाकुआं चो, लुटेरियां चो। मक्के चन चढ़िया जद लो होई। तर्जमा हो जाए, तर्जमा बोलो भी यार की है। मक्के चन चढ़िया जद लो होई, सोना काली कुफर दी रात मुका ने आया। राह भुलिया जांदिया राहियां नू गली बाग बहिश्त वखा ने आया। आओ दियो मुबारका सानू लोको, साडे सुथरे नसीब जगा ने आया। अल्लाह, ये कौन है? जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह। आइए हुण अगे चलिए। लक़द मन्नल्लाहु अलल मुमिनीन। अल्लाह आंदे ने मैं मोमिना, ए जिहड़ा लाम है ना, लाम लाम तकीद दा ते कद तहकीक दा। रब ना जिथे गल बड़ी अहम होए उथे लक़द नू लियाउंदे ने। लक़द मन्नल्लाह, जिवें लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम, लक़द मन्नल्लाह, लक़द कान लकुम फी, लक़द सदक़ल्लाह। कितनी जगह ते आया? टाइम नहीं मैं सारे मुकामात पढ़ा, लेकिन इशारतन समझा रहा। इत्थे भी गल बड़ी अहम है। अल्लाह फरमाते ने लक़द मन्नल्लाहु अलल मुमिनीन इज़ बअस फ़ीहिम रसूलन मिन अनफुसिहिम यतलू अलैहिम आयातिही वयुज़क्कीहिम वयुअल्लिमुहुमुल किताब वल हिकमा व इन कानू मिन क़ब्लु लफ़ी ज़लालिम मुबीन। अल्लाह ने मैं एहसान कीता तुहाडे ते। अल्लाह अखां दित्तियां नहीं, बड़ा वड्डा एहसान है। बोलो जिन्हां दी है ने ओह बोलो। हाँ, अखां किन्नियां लाइयां ने रब ने तुहानू? जिन्हां दियां दो ने वही बोलिया, जिन्हां दी एक चुप करो। अखां किन्नियां ने? कन किन्ने ने?
ہاتھ پیر کنے نے؟ سر اچھا بھابی پکے لگ دے سر ایک کے باقی ہر چیز ڈبل ہے نا. کدی سوچیا جی بھی سر کیوں ایک لایا رب نے؟ کدی یہ سوچیا جی؟ تیرا سر بھی ایک ہے جکان واسطے، میرا در بھی ایک ہے. ایک سر ایک در تے جھکدا سونا لگدا ہے، ایک سر در تے جھکدا سونا نہیں لگدا. جیڑا سر در تے جھکے وہ سر ساری نہیں. اللہ نے اے اکھاں انہوں پوچھو نعمت انہاں دی کی یعنی کہ قیمت ہے جدیاں اکھاں کون نہیں. کناں دی انہوں قدر پوچھو جدے کناں دی سنائی کوئی نہیں. ہاتھ انہوں پوچھو جدے ہے کوئی نہیں. پیر انہوں پوچھو جدہ چلدا ہی نہیں. ایک کڈے احسان نے باڈی دے احسان اور نعمتاں ایک پلڑے تے پوری کائنات دیاں نعمتاں ایک پلڑے تے اللہ نے پوری دنیا دیاں نعمتاں مل کے بھی نعمت مصطفیٰ دا مقابلہ نہیں کر سکتی. تارے آندے بلدے نہیں چراغ تیرے واسطے. ترجمہ ہے دا تارے آندے بلدے نہیں چراغ تیرے واسطے، میوے آندے پکے ہوئے باغ تیرے واسطے، امب تیرے واسطے، انار تیرے واسطے، کیلا ہری چھال دا تیار تیرے واسطے، رات دیاں رانیاں رویل تیرے واسطے، کا اتے پیندیا تریل تیرے واسطے، مجھی دودھ دیندیاں سفید تیرے واسطے، مکھیاں بناؤندیاں نی شہد تیرے واسطے، کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، آمینہ دا لال جیا رسول تیرے واسطے. شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ پتہ ہے ترجمہ کی کر دینے آندے نے آیا مزمل، آیا مدثر، توہا آیا، یاسین آیا، دردی پکھیاں دا ساکی تسیاں دا بن کے رحمت للعالمین آیا، سراج آیا، منیر آیا، بشیر آیا، نذیر آیا، رب کلیا نور مبین آیا. اوے قسم رب دی پوچھ حسین کو لو کائنات تو ود حسین آیا. اچھی شان والا اچھی آن والا سانو خبر اے ملی اے پیغمبراں تو زمین والے آندھی کی گل کرنی شان ننگ گئی ہے اگے امبراں تو جدی ملے نہ مثال جگ اندر کوئی نکل ویکھے بار اندراں تو حسین حب رسول دی ملے جسنو ویکھاں کون ودے او دے نمبراں تو. کائنات یار ایسا سانو وکھاؤ تے صحیح. ایویں دوروں دوروں بہ کے آندے نے بھابی نہیں مانتے نہیں جے مانتے. میں ماندا کون ہے؟ اسی ماننے ہاں. میں کہا تو روضہ رسول گندے نالے تے بنایا تاں ماننا ہے؟ تھلیوں دی گندے گٹر دا پانی پہ گزرتا اتنے روضہ رسول بنایا. میں بنایا کیوں ہی؟ اے عقیدت دی وجہ تو میں ہٹایا کیوں ہی؟ بول دے نہیں. بنایا بھی تو تے ٹایا بھی. بیت اللہ بنایا بھی آپ تے ٹایا بھی آپ تے ایتھے نالین مبارک لایا اتنے نبی دا نام لکھیا ہے جتی تے پیغمبر دا نام لکھیا ہے. میں کہا مولوی اپنی جتی دے اتنے اپنے ابے دا نام لکھ کے مینوں وکھا ہاں ذرا. کیک دے اتنے کیک بنا کے اتنے نبی دا نام لکھ کے انہیں چھریاں نہ کٹن دیا. یہ سارے کام آپ کرتا ہے تے گستاخ کون ہے؟ بھابی بول دے نہیں. اس طرح ہی ہے نا. میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال کی آندے نے آقا حاضر بھی نے ناظر بھی نے تے زندہ بھی نے پر آمد مصطفیٰ مرحبا. میں کہا آمد کی دی ہو تے اگے ہی تھے نے. بول دے نہیں. اوے آمد کی دی وہ تے اگے ہی موجود نے. پھر کول با کے ڈے مولوی سورا کھچ کے میں لب کے لے آواں کتھوں سونا. میں کہا وہ تے کول ہی بیٹھے نے لبنا کتھوں ہی. یا لبن والا جھوٹا ہے تو یا بٹھان والا ہے دونوں ہی جھوٹے. نبی نو کول بٹھا کے آندا میں لب کے لیا. پھر نبی کول ہے تے لڑ جڑا فتو شاہ دا پھڑدا ہے کدی نتھو شاہ دا پھڑدا ہے کدی کسے دی بیعت کردا ہے کدی کسے آقا کول نے. میں کہا ایک بی بی دا خامد ہوئے گھر تو لوکاں دے کوٹھے ٹپ دی پھرے انہوں کوئی عزت والی آندا ہے؟ بول دے نہیں. عزت والی تو وہی ہے نا جدا
بندہ باہر ہے تے بوئیوں باہر نہ ویکھے تے جدا خامد اندر ہے کوٹھے ٹپدی پھرے لوکاں دے انہوں کون عزت علی اور نبی نو کول بٹھا کے کوٹھے گہراں دے نہیں ٹپی دے لڑ گہراں دا نہیں پھڑی دا اپنی جفا ویخ میری وفا ویخ میں نبی نو حاضر ناظر زندہ بھی نہیں ماندا کسے دجے وال ویندا بھی نہیں جاندا بھی نہیں کسے دا لڑ پھڑدا بھی نہیں پھر وفات تیرے چ ہوئی ہے میرے چ ہوئی تو تے کول بٹھا کے بیعت غیراں دی کرنا ہے فرق کیا ہے تو اپنے دل سے الفت غیر کی نہ کھو سکا میں ہو جاؤں غیر کا یہ مجھ سے نہ ہو سکا تو کول بٹھا کے بھی کیا میں لب کے لے آواں تے میں کول بھی نہیں سمجھا پھر کیا سانو تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بنان دی ساڈیاں تے لوڑاں تھوڑا مدنی مکا گیا سیر اسمانوں کر کے راتوں رات آ گیا اوے لوڑ نہیں سورج رین دیتی اورا پرا جان دی جگ اتے تہم پہ گئی نبی سلطان دی ایک میں تھے نا جٹکی مثال دینا ہونا جٹکی سورج سرتے ہوئے تے بندہ شور کوٹ تے چونک چ دیوا بال کے بیٹھا ہوئے بول دے تے کولوں دی ننگن والے کہنا ہے بھی دیوا ہی ہے کیا ہو جی وہ سورج سر تے لاٹاں پیا مار دے تے دیوا بال کے بیٹھا ہے یہ بھی دیوا ہی ہے اینو عقل شکل کون نہیں تے اللہ آندے نے میں اپنے نبی نو سورج بنایا سراج منیر بنایا تے اماں جی عائشہ فرماندیاں نے جڑا دنیا دا سورج ہے صبح چڑھدا ہے تے شام نو ڈوب جاندا ہے تے جڑا میرا سورج ہے دنے وی چڑھیا ہے تے راتی وی چڑھیا ہے دن ہوندیاں جو دیوا بالے تے احمق اس نو کئیے مرشد ہوندیاں احمد ہوندیاں جو مرشد لبے تے اس دا نام کی لئیے کیڑا نقص نبی وچ ڈٹھا تے نبیوں نسبت توڑی نسبت توڑ مدینے والو غیران دے نال جوڑی کیڑا نقص ہے نبی کو نقص ہے جے نا نبی نے چھڈن ہے بول دے نہیں وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنٌ وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ حسان اندر میری آنکھ نے ایڈا سونا ویکھیا ہی نہیں کسے ماں دی کوکھ نے جنیا ہی نہیں گناہاں تو مبرہ منزہ مطہر اطہر پیدا کیتے گئے اور ایویں معلوم ہوندا ہی اللہ رسول تو ہی رب دے سامنے کھڑے سو اللہ نو کہندے جاندے سو رب تھانوں بناندا جاندا سی نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ مقام مصطفیٰ حافظ یوسف پسوری صاحب نعرہ تکبیر آئیے ذرا غور کیجئے میرے تھوڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پھر ایڈے سونے پیر نو چھڑ کے لامبے بولو دے صحیح ایک نو میں کیا تو فلانے اگے ملیا ہے تو فلانے پیر دا مریض ہے ہونا نا میں فلانے دا مرید آندہ جی وہ جڑا پیر سی نا وہ چھوٹا سی جنہوں ان بڑیا وڈا ہے پہلا کوجا سی جنہوں ان بڑیا سونا ہے گل دی سمجھ آ رہی جی تو میں کہا جنہی یہی دعوت دینے ہیں وہ دینا سونا بھی کونی جہان چو دینا اچھا بھی کونی مخواہ ہاں کوئی لے آؤ تو صحیح ہو دینا حال تھا وہ بول دے نہیں تو پتہ ہے کیا آندھنے وابی ایویں ہی کلب دے رہی دینے ہاں قیامت نو اپنے پیران دا لڑ پھڑ کے جنت چ وڑ جانا میں پتر سارے ہاں اتنے ننگیا ہونا لڑ پڑنا کی تو ہی بول دے سانو بھی کوئی دسنا لڑ پھڑنا کی تو ہی ننگیا ہونا ہے سارے نے کتوں پھڑنا ہی لڑ تو جو نا لڑ پھڑ کے وڑ جانا سب تو پہلے لباس حضرت ابراہیم علیہ السلام نے پہنایا جانا
تے بعد چ جنت دا حلا میرے نبی نو پہنایا جانا. ہے کپڑے پائے نے لاڑے نہ پچھوں تے جے کپڑے ہے ہی کوئی نہیں تے لڑ کیڑا ہے؟ لڑ بھی میرے پیر دا ہے, حوض بھی میرے پیر دا ہے, جھنڈا بھی ساڈے پیر دا ہے. جھنڈا لواء الحمد پوری کائنات آدم تو لگ کے آقا تک پوری دنیا جھنڈے دے تھلے جمع ہوئے گی. اوتھے کسے پیر دا ڈنڈا بھی نظر نہیں آنا. حوض ایک ہی ہے پورے میدان محشر چ. اُراں پراں جاؤ گے ایہو حال رہے گا, پانی صاف پینا ہی مدینے جانا پوے گا. جتوں ابو بکر عثمان پیندے رہے نے, عمر نالے علی جے جوان پیندے رہے نے. دین والا کھو جو وکھرا لوائے گا, حشر نو نکما او پیاسا مر جائے گا. دوستا تو کم دی گل کیوں نہیں مندا, اوتھے ایکو یہ حوض مدینے والے چن دا. لین لگی ہوئے گی اے وچ کھڑے ہون گے, کئیاں اماماں اوتھے ٹھوٹے پھڑے ہون گے. منگ پن کے چٹ جنے اپنا نگانا ہی, دس کملیا اونے تینوں کی پیانا ہی. سارے اماماں دے خیال دلاں وچوں کڈ دے, پھڑ لے مدینے والا باقی سارے چھڑ دے.